تو اب میں دعوت خطاب دیتا ہوں ہماری جماعت کے مایہ ناز خطیب حافظ اسماعیل سلفی صاحب کو کہ وہ اپنی لب کشائی کریں اور اپنی دل کی آواز کو ہمیں سنائیں۔ تو خطاب کے لیے تشریف لاتے ہیں حافظ اسماعیل سلفی صاحب۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا انہ علیم قدیر۔ یا الہی ہم سب کو عامل قرآن بنا دے، پھر نئے سرے سے مسلمان کو مسلمان بنا دے۔ وہ پیغمبر کے جنہیں سرتاج رسل کہتے ہیں، ان کی امت کو ذرا تابع قرآن بنا دے، آمین۔ ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی اللہ رب العالمین واسطے، جڑا اللہ پوری کائنات دا اکیلا ہی خالق مالک رازق ہے، ساڈے ساریاں دی ساری ضروریات نو پورا کرنے والا صرف اور صرف اکیلا اللہ ہے۔ وہ وحدہ لا شریک ہے، اپنی ذات دے اندر، صفات دے اندر، اختیارات دے اندر اور جملہ عبادات دے اندر۔ اسی سارے اللہ دے بندے ہاں، اور ساڈے اوپر صرف اسی اللہ دا حق ہے کہ اسی خالص اس اللہ دی عبادت کریے، کیونکہ حقیقی اور سچا معبود صرف اور صرف اکیلا اللہ ہے۔ درود و سلام بے شمار لا تعداد نبی کائنات فخر موجودات والی بطحہ سلطان مدینہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، جنہاں نو اللہ تعالیٰ نے ساڈے ساریاں دی رشد و ہدایت واسطے اپنا آخری نبی اور رسول بنا کے ساڈی طرف مبعوث فرمایا، اور انہاں دی اطاعت و فرما برداری نو ساڈے اوپر لازم قرار دیتا، اور یہ بشارت سنائی کہ جیڑا بھی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا انداز طریقہ اختیار کرے گا، اللہ تعالیٰ انہوں دنیا چ بھی رحمتاں عطا فرمان گے، اللہ کل قیامت والے دن جہنم دی اگ تو بھی بچان گے، اور جنت دا اللہ داخلہ بھی عطا فرمان گے، اور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا اللہ ساتھ بھی عطا فرمان گے۔
اللہ کو دعا ہے کہ اللہ تعالیٰ واقعی ہی سانو انہاں ساریاں باتاں دا مستاق بنا دے، آمین۔ تسی سماعت فرمایا کہ اے محترم چودھری وقاص شریف انہاں دی شادی دی تقریب دے موقع تے پروگرام اور اس محفل دا انعقاد کیتا گیا۔ انہاں دی ساری فیملی مبارکباد دی مستحق ہے کہ لوگ اپنے شادی ویاہ دا آغاز کردے نے تے اللہ دی بغاوت نافرمانی نال اللہ تعالیٰ نے انہاں نوں یہ موقع عطا کیتا کہ انہاں نے اللہ دی بغاوت نافرمانی دی بجائے اللہ دے ذکر دی محفل دے نال اپنے اس پروگرام دا آغاز کیتا۔ اللہ تعالیٰ اس شادی نو مبارک بنا دے، بابرکت بنا دے، اپنی رحمتاں برکتاں دا اللہ تعالیٰ نزول فرما دے۔ اس پروگرام دے انعقاد دے اندر جو بھی احباب جماعت شامل نے، بالخصوص محترم عارف صدیقی صاحب حفظہ اللہ تعالیٰ، میں انہاں تمام دا مشکور ہاں کہ انہاں نے مینوں کچھ اپنی گزارشات پیش کرن دا موقع فراہم کیتا۔ میرے ذمے عنوان جو لگایا گیا ہے وہ ہے بیٹی دی عظمت، بیٹی دا مقام، بیٹی دی شان اور بیٹی دا شرف، بیٹی دی عزت، بیٹی دا مقام اور بیٹی دی عظمت، اس تو ود کے کیا ہو سکتی ہے کہ اللہ تعالیٰ نے جتنے بھی نبی مبعوث فرمائے اپنے فرامین دے اندر، اپنی احادیث دے اندر بیٹیاں دی تربیت کرن تے، بیٹیاں دی پرورش کرن تے اور بیٹیاں نو اپنے واسطے عزت اور شرف سمجھنے والے لوگوں واسطے آپ نے جنت دی بشارتاں سنائیاں۔ سب تو پہلے بات ذہن سے رکھو کہ اولاد یہ دیتے کسی اختیار نہیں ہے، اولاد دے اوپر کسی دا بھی اختیار نہیں ہے، ایک کلی اختیار اولاد تے یہ صرف اللہ تعالیٰ دا ہے۔ تسی قرآن پاک پڑھ کے دیکھو، اللہ تعالیٰ نے اپنے دو محبوب بندیاں دا تذکرہ کیتا کہ جنہاں نو اللہ تعالیٰ نے اس وقت تک جدوں تک اللہ کولوں انہاں نے دعا نہیں کیتی اور اس تو بعد پھر اللہ نے عطا نہیں فرمایا، اس وقت تک انہاں نو اللہ نے اولاد دی نعمت تو محروم کیتا اور وہ دعا کر دینے اللہ رب ہب لی من الصالحین، اللہ نیک اولاد عطا فرما دے۔ اور دوسرے اللہ نے اپنے محبوب بندے دا تذکرہ کیتا تو کہندے نے رب ہب لی من لدنکا ذریۃ طیبۃ انک سمیع الدعاء، اے میرے مولا تو دعا نو سنن والا، دعاواں نو قبول کرنے والا، میں اولاد والے نعمت تو محروم ہاں، اے اللہ مینوں نیک صالح پاکیزہ اولاد عطا فرما دے۔ تے اولاد دے اوپر کلی اختیار صرف ایک اللہ دا ہے اور قرآن پاک دے تے شاہد ہے۔ یہ جڑی آغاز آیت پڑھی نا تواڈے سامنے دو آیتاں، اللہ تعالیٰ نے اے دے اندر یہی بیان فرمایا، فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض، لوگو آسماناتے بھی اختیار صرف ایک اللہ دا، زمیناتے بھی اختیار صرف ایک اللہ دا،
آسماناں تے بادشاہت صرف اللہ دی، زمیناں تے بادشاہت صرف ایک اللہ دی۔ ہاں زمین دے اوپر اللہ بعض دفعہ اپنے بندیاں نو بادشاہت عطا فرماندا ہے، لیکن صرف آزمائش واسطے کہ اے میری آزمائش دے اندر پورے اتر دینے کے نہیں۔ بہرحال زمیناں تے آسماناں دی بادشاہت صرف اللہ دی۔ فرمایا یخلق ما یشاء، او اللہ جو چاہندا ہے پیدا کردا ہے۔ یہب لمن یشاء اناسا، جنوں چاہندا ہے بیٹیاں عطا کر دیندا ہے، اور جنوں چاہندا ہے بیٹے عطا فرما دیندا ہے۔ او یزوجہم ذکرانا و اناسا، جنوں چاہندا ہے بیٹے بیٹیاں ملا کے عطا کر دیندا ہے۔ ویجعل من یشاء عقیما، اور جنوں چاہندا ہے او کچھ بھی عطا نہیں کردا۔ ایک کلی اختیار کیدا اللہ دا۔ اور کسی نے ان آیت دا تا بڑا اچھا ترجمہ کیتا، اللہ اکبر، تیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا۔ تیاں پت یارو سب موتی انمول نے، سارے اختیار میرے اللہ کول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ او بندیا تو اس رب نو بھلا چھوڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا۔ اکھاں وچ جڑے موتی گول گول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ کل اولاد دا ڈیپو کدے کول ہے؟ اللہ کول۔ ذرا سست سست نہ بیٹھو، جاگ کے بیٹھو، ہوشیار ہو کے بیٹھو۔ اجے تے ماشاءاللہ قاری صاحب نے تشریف لے آنا ہے، انہاں تو پہلے تو انہوں جگانا چاہنا۔ اللہ تعالیٰ میں نو حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ اولاد دا اختیار صرف ایک اللہ کول، اللہ تو علاوہ کوئی ایسا نہیں ہے جدے کول اولاد دا اختیار ہوئے۔ قرآن پاک پڑھو، فرمایا یا ایوہ الناس ضرب مثل فاستمعوا له ان الذین تدعون من دون اللہ لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وان يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب۔ اور دوسرے مقام تے اللہ نے فرمایا یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر ان تدعوہم لا يسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامت یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر۔ اللہ فرماندے نے اللہ چاہے جو چاہے، یولج اللیل فی النہاری، وہ اللہ ہی ہے جڑا رات نو دن دے اندر داخل کر دے اور دن نو رات دے اندر داخل کر دے۔ وسخر الشمس والقمر، اسے اللہ نے سورج اور چاند نو کم تے لگایا ہویا ہے۔ کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک۔ اللہ فرماندے نے اے اللہ تواڈا رب ہے، بادشاہت اسے اللہ دی ہے۔ والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر، لوگو جنہاں تسی اس اللہ تو علاوہ پکار دیو اولاد واسطے، شفا واسطے، عزت واسطے، ترقی واسطے، عروج واسطے۔ فرمایا والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر، او تے کسے بھی چیز دا اختیار نہیں رکھ دے۔ ان تدعوہم لا یسمعوا دعاکم، اگر تسی انہاں نو پکارو، انہاں کولو دعا سوال کرو، منگو، اللہ فرماندے نے تواڈی دعا نو، تواڈی پکار نو سن نہیں سکدے۔ وَلَوْ سَمِعُوا مَا اسْتَجَابُوا لَكُمْ، اور اگر وہ تواڈی دعا نو سن بھی لین تے تواڈی مراد نو پورا نہیں کر سکدے۔ کلی اختیار دعاواں نو سنن دا اور قبول کرن دا صرف ایک اللہ دے کول ہے۔
اور وہ پہلا مقام فرمایا یا ایھا الناس ضرب مثل فاستمعوا له، اے لوگو اے انسانو تواڈے واسطے ایک مثال پیش کیتی جاندی ہے، تواڈے سامنے اللہ ایک مثال پیش کردا ہے، ذرا اس مثال نو توجہ دے نال سننا، کان لگا کے سننا۔ اللہ جی وہ مثال کیا ہے؟ فرمایا ان الذین تدعون من دون اللہ، جنہاں نو اللہ تو علاوہ تسی پکار دیو، تسی کہندے ہو اے اولاد دین والا، فلاں بیٹا دین والا، فلاں بیٹی دین والا، فلاں فلاں اللہ اکبر اختیار دا مالک، شفا دین والا، صحت دین والا، عروج دین والا، ترقی دین والا۔ فرمایا لن یخلقوا ذبابا ولو اجتمعوا له، اللہ صرف ایک دی بات نہیں کردا بلکہ اللہ فرمانے نے سارے مل کے بھی آ جان، تواڈی کرنیاں والے بھرنیاں والے، لن یخلقوا ذبابا ولو اجتمعوا له، سارے مل کے بھی آ جان۔ تسی کہندے ہو کہ وہ منڈا دے گا، تسی کہندے ہو بیٹا دے گا، لیکن اللہ فرماندے نے لن یخلقوا ذبابا ولو اجتمعوا له، وہ سارے اکٹھے ہو کے بھی ایک مکھی بھی پیدا نہیں کر سکتے۔ اختیار کیدا اللہ دا، اگر اللہ تو علاوہ کسی ہور دا اختیار ہوندا تے اللہ دے نبی کدے بھی اولاد تو محروم نہ ہوندے۔ بعض نبی اللہ نے جنہاں نو صرف بیٹیاں ہی عطا فرمائیاں، اللہ نے بیٹے والی نعمت تو محروم رکھیا، اگر نبیاں دے اختیار چ بیٹے ہوندے تے کدے بھی نبی بیٹیاں تو محروم نہ رہندے۔ اور بڑی پیاری بات کیتی کسے نے، آندے نے بڑھا باپ شعیب تے پت کوئی نہ، پئیاں بیٹیاں بکریاں چار دیاں، پلا نہیں سی شعیب دا دل کردا اے چکھے لذتاں اس بہار دیاں، پر انہوں کون پوچھے تو اے کی کرنا اے تے مرضیاں مالک مختار دیاں، دراصل عقیدے دیاں گندیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں۔ شان اور عظمت کی دی ہے اللہ دی، اختیار کی دا اللہ دا، اولاد دا ڈیپو کدے کول اللہ کول، تے اللہ رب العزت نے فرمایا یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا، لوگو بیٹیاں دے پیدا ہون تے برے برے اللہ اکبر الفاظ نہ کڈیا کرو زبان تو، بیٹیاں نو نحوست نہ سمجھیا کرو، بیٹیاں تے اللہ اکبر بیٹیاں دی پیدائش تے بیٹیاں دی ولادت تے ماں نو برا نہ کیا کرو، اپنی بیوی نو برا نہ کیا کرو۔ اللہ فرماندے نے اللہ ہی اختیار رکھنے والا ہے، جنہوں چاندہ بیٹے عطا کر دے، جنہوں چاندہ اللہ بیٹیاں عطا فرما دے، اور بیٹیاں اللہ اکبر اللہ تعالیٰ نے ایسیاں قسمت والیاں بنائیاں، ایسی رحمت اللہ نے بنائیاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، آپ نے فرمایا لا تکرہ البنات، لوگوں بیٹیاں نو ناپسند نہ کرنا، بیٹیاں دے نال دشمنی نہ رکھنا، بیٹیاں دے نال عداوت نہ رکھنا، بیٹیاں نو اللہ اکبر برا بھلا نہ کہنا، انہن المونسات الغانیات، آپ نے فرمایا بیٹیاں نو ناپسند نہ کرو بلکہ انہاں دے نال محبت کرو، اے تے بڑا ہی پیار کرنے والیاں، بڑی ہی شفقت کرنے والیاں، ماں باپ دا بڑا ہی احترام کرنے والیاں نے۔ اللہ اکبر اللہ نے قرآن پاک دے اندر اے تے کافراں دی صفت بیان کیتی ہے کہ کافراں دے کر دے اندر اگر کسے نو اللہ بیٹی عطا کر دیندا تے او منہ پیڑا پیڑا کردا، او اللہ اکبر غصے چ آ جاندا، پریشان ہو جاندا، او دا چہرہ اتر جاندا۔ اللہ نے قرآن پاک دے اندر فرمایا اذا بشر احدهم بالانثى ظل وجهه مسودا وهو كظيم يتوارى من القوم من سوء ما بشر به ايمسكه على هون ام يدسه في التراب الا ساء ما يحكمون۔ اللہ فرماندے نے انہاں دی حالت ہے اذا بشر احدهم بالانثى، جدو انہاں دے وچوں کسے نو بیٹی دی خوشخبری سنائی جاندی ہے، ذل وجهه تے او دا چہرہ سیاہ ہو جاندا ہے، وہو کظیم اور اندر ہی اندر پریشان ہو جاندا ہے، یتوارا من القوم من سوء ما بشر به، بیٹی دی بشارت سن
سن کے اپنے آپ نو بڑا برا بھلا کہندا ہے، چھپدا پھردا ہے لوگاں کولوں، ایمسکہ علی ہون، اور سوچدا کیا ہے کہ اس بیٹی نو میں برداشت کراں ذلت دے نال، ام یدسہ فی التراب، یا اینو گڑا کھود کے گڑے دے اندر دفن کر داں۔ الا ساء ما یحکمون، اللہ نے فرمایا بہت ہی برا ہے جو او فیصلہ کرنے والے نے۔ بیٹیاں تے اللہ دیاں رحمتاں نے۔ اللہ اکبر۔ امام احمد بن حنبل رحمہ اللہ، انہاں دا بیٹا صالح کہندے جدوں میرے ہاں بیٹی پیدا ہوندی نا، میرے ہاں بیٹی پیدا ہوندی تے میرے ابا جان کہندے بیٹا پریشان نہیں ہونا، الانبیاء کانوا آباء البنات، اللہ اکبر، اللہ دے نبی بھی بیٹیاں دے باپ سن، اللہ دے نبی بھی بیٹیاں دے۔ انہاں دا ہی ایک شاگرد ہے یعقوب، کہندے نے اللہ نے مینوں 7 بیٹیاں عطا فرمائیاں، 7 بیٹیاں دا باپ بنایا حضرت یعقوب نو۔ اللہ اکبر۔ کہندے نے جدوں میرے ہاں بیٹی پیدا ہوندی نا تے میرے استاد محترم امام احمد بن حنبل رحمہ اللہ میرے کول تشریف لے آندے اور آ کے مینوں مبارکباد دیندے اور نال کہندے الانبیاء آباء البنات، او اللہ دے بندے پریشان نہیں ہونا، اللہ نے نبیاں نو بھی بیٹیاں دا باپ بنایا ہے۔ جدو امام بن احمد بن حنبل کہندے نا تے کہندے اگر میرے دل چ کوئی برائی آ بھی رہی ہوندی نا تے وہ ختم ہو جاندی، میرے دل دی قدورت ختم ہو جاندی۔ امام احمد بن حنبل دا اے فرمان سن کے اللہ نے قرآن پاک دے اندر حضرت مریم دا تذکرہ کیتا۔ حضرت مریم رضی اللہ تعالی عنہا، انہاں دی والدہ نے نظر منی، عمران انہاں دے باپ دا نام ہے، انہاں دی والدہ نے نظر منی اللہ مینوں اولاد عطا کر دے، میں بیت المقدس دا خادم بنا داں گی، اور ذہن دے اندر کیا ہے کہ اللہ بیٹا دے دے، بیٹا میں بیٹے نو تیرے راستے چ وقف کر داں گی۔ اللہ نے قرآن پاک دے اندر ادا تذکرہ کیتا، فرمایا اذ قالت امرأۃ عمران ربی انی نذرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم، فلما وضعتها قالت ربی انی وضعتها انثى واللہ اعلم بما وضعت ولیس الذکر کالانثى وانی سمیتها مریم وانی اعیذها بک وذریتها من الشیطان الرجیم۔ اللہ فرماندے نے او ویلا یاد کرو اذ قالت امرأۃ عمران ربی انی نذرت لک ما فی بطنی محررا، جدو عمران دی بیوی نے کیا اللہ جو میرے پیٹ دے اندر ہے میں ہونے تو وقف کر دیا تیرے راستے چ، اور ذہن دے اندر کیا ہے بیت المقدس دی خدمت کرن واسطے اللہ دے واسطے وقف کرنا ہے، تے اللہ مینوں بیٹا ہی عطا فرمائے گا۔ اللہ فرماندے نے اللہ نے بیٹی اللہ اکبر قبول کر لیا، اس تو بعد اللہ نے بیٹی عطا کیتی، عمران دی بیوی نو اللہ نے بیٹی عطا فرمائی۔ حضرت عمران دے ہاں بیٹی پیدا ہوئی، بیٹی دی پیدائش تو پہلے ہی انہاں دے والد محترم اس دنیا تو کوچ کر گئے، اس دنیا تو چلے گئے، رخصت ہو گئے، تے جدو بیٹی پیدا ہوئی حضرت مریم دی والدہ بڑی پریشان ہوئیاں، حیران ہوئیاں، اور حیران ہو کے کہن لگیاں وضعتها انثى، اللہ میرے ہاں تے بیٹی پیدا ہو گئی، میرے ہاں تے بیٹی پیدا ہو گئی، میں تے تیرے راستے چ وقف کرنا سی اللہ۔ اللہ فرماندے نے واللہ اعلم بما وضعت، حالانکہ اللہ بہت خوب جاندا ہے کہ اللہ نے اس عورت نو کیا عطا کیتا، اور پھر اللہ نے فرمایا ولیس الذکر کالانثی، مریم دی والدہ دی چاہتے سی کہ اللہ بیٹا عطا فرمائے، لیکن اللہ نے جدو بیٹی دیتی تے نال ہی فرمایا ولیس الذکر کالانثی، اے مریم دی والدہ پریشان نہ ہو، اللہ نے جیڑی تینوں بیٹی عطا فرمائی ہے اے لڑکے دی طرح نہیں ہے، یہ تے بڑی شان والی ہے، بڑی ماں باپ سمجھ دینا کہ ساڑھے ہاں بیٹا پیدا ہوئے گا تے ساڑھا نام باقی رہے گا، اللہ اکبر، ساڑھی عزت بنے گی، ساڑھے جنا لوگ اچھی پہچان رکھن گے،
لیکن اللہ نے فرمایا مریم دی والدہ نو پریشان نہ ہو، اللہ نے تینوں ایسی بیٹی عطا فرمائی ہے، ایسی قسمتاں والی، ایسی پاگاں والی، اللہ اکبر، کہ اس بیٹی دا اور تواڈے خاندان دا نام اللہ قیامت تک باقی رکھے گا، اور ایسے بیٹی دے سبب اللہ تواڈا نام باقی رکھے گا۔ اور ایسی قسمت والی بیٹی کہ اللہ نے ایتھے قرآن پاک دے اندر تذکرہ فرمایا سورۃ آل عمران دے اندر کہ اللہ نے حضرت مریم دے کفیل بنایا حضرت زکریا نو۔ اللہ فرماندے نے کفلہا زکریا کلما دخل علیہا زکریا المحراب وجد عندہا رزقا قال یا مریم انا لک ھذا قالت ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ اللہ نے چھوٹی عمر دے اندر ہی دکھا دیتا کہ ایک کتنی قسمتاں والی ہے، ایک کتنی اعزازاں والی ہے، ایک کس قدر پاگاں والی ہے۔ اللہ فرماندے نے کفلہا زکریا، اللہ دا نبی زکریا علیہ السلام، اللہ نے مریم دے کفیل بنایا زکریا نو۔ مریم دے کول جدو بھی حضرت زکریا دے وجدہ عندہا رزقا، تے مریم دے کول بے موسم پھل دیکھ دے، تے بے موسم پھل دیکھ کے ایک دفعہ حضرت زکریا کہنے لگے یا مریم انا لک ھذا، اے مریم اے پھل تیرے کول کتھوں آندے نے، تینوں اے پھل کون دیندا ہے؟ اس حجرے دے اندر، اس کمرے دے اندر میرے تو علاوہ تے کوئی بھی نہیں داخل ہوندا، لیکن جدو بھی آندا وا بے موسم پھل پے ہوندے نے، اے مریم اے پھل تینوں کون دیندا ہے؟ تے حضرت مریم نے جواب دیتا ہوا من عند اللہ، اے پھل میرا رب مینوں عطا کردا ہے، ان اللہ یرزق من یشاء بغیر حساب، او اللہ ایسی صفت والا ہے کہ بغیر حساب تو جنوں چاہندا ہے رزق عطا کر دیندا ہے۔ سبب بھی نہیں ہوندا لیکن اللہ بغیر سبب تو روزی عطا فرماندا ہے۔ اور اے ہی مریم اللہ نے قرآن پاک دے اندر انہاں دا تذکرہ کیتا، اللہ نے حضرت جبرائیل نو بھیجیا انسانی شکل دے اندر حضرت مریم دے کول، حضرت مریم دے کول انسانی شکل دے اندر جبرائیل آئے اور بشارت لے کے آئے، اللہ اکبر، کہ اے مریم تیرے ہاں اللہ دی طرفوں بیٹا ہوئے گا، اللہ تینوں بیٹا عطا کرے گا۔ تے حضرت مریم کہنے لگیاں انا لک ھذا، یہ کس طرح ہوئے گا، کتھوں آئے گا، جبکہ اللہ اکبر میرا تے نکاح بھی نہیں ہویا۔ تے حضرت جبرائیل کہنے لگے قال کذالک، مریم بات اسی طرح جس طرح تو کہہ رہی ہے، لیکن قال ربک هو علی ہین ولنجعلہ آیۃ للناس ورحمۃ منا وکان امرا مقضیا، تیرا رب کہندا ہے بن بغیر باپ دو، یعنی بغیر تیرے شوہر تو اللہ تینوں بیٹا عطا فرمائے گا، اللہ اپنی رحمت دے نال عطا کرے گا، اور ایسا بیٹا عطا فرمائے گا کہ اللہ اس بیٹے دی پیدائش نو اپنی قدرت دی نشانی بنا دے گا۔ اللہ اکبر، بغیر باپ دو بھی بیٹے پیدا ہوندے، بچے پیدا ہوندے، لیکن اللہ خاص تینوں اپنی اللہ اکبر خاص عنایت دے نال بیٹا عطا فرمائے گا بغیر باپ دو۔ تے مریم پریشان ہوئیاں، اللہ نے فرمایا مریم پریشان نہ ہو، اللہ اکبر، اللہ دیاں نعمتاں نو کھا تے اللہ دیاں نعمتاں نو پی، اور اللہ اکبر جدو قوم دی طرف جانا ہے تے پریشان نہیں ہونا، بس تو چپ رہنا ہے، جیڑا بھی تینوں سوال کرے کہ بیٹا کتھوں آیا تے انہوں بول کے نہیں دسنا، اشارہ کرنا ہے، اشارہ۔ حضرت مریم جدو حضرت عیسیٰ نو اٹھا کے تشریف لے آئیاں اپنے قوم دی طرف، اپنے قبیلے دی طرف، تے قوم دے لوگ کہنے لگے یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا، اے مریم تو تے بڑی نیک بندی سا، نہ تیرا باپ برا نہ تیری اللہ اکبر ماں بری، ایک ہی چن چڑھا کے آئی ہیں۔ حضرت مریم خاموش نے فاشارت الیہ، اپنے بیٹے دی طرف اشارہ کیتا، میرے کولو سوال نہ کرو، میرے کولو نہ پوچھو، بلکہ اس بچے کولو پوچھو یہ کون ہے۔ تے قوم دے لوگ سیخ پا ہو کے کہنے لگے کیف نکلم من
کان فی المہد صبیا، اے مریم ایک تے تو برا کم کر کے آئی ہیں اور تو ساڈا مذاق بھی اڑا رہی ہیں، ساڈے نال استہزاء بھی کر رہی ہیں، یہ چھوٹا جا بچہ گود دے اندر کس طرح بولے گا؟ اللہ نے پھر حضرت عیسیٰ علیہ السلام نو قوت گویائی دیتی، حضرت عیسیٰ ماں دی گود دے اندر بولے، کہنے لگے انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاة والزکاة ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا والسلام علی یوم ولدت ویوم اموت ویوم ابعث حیا۔ حضرت عیسیٰ کہنے لگے ہو میری ماں نو برا کہنے والے ہو، میری ماں دا اللہ اکبر، میری ماں تے اعتراض کرنے والو، میری ماں دے بارے چ گندا ذہن رکھنے والے ہو، سنو انی عبد اللہ، میں تو انو تعارف کروانا کہ میں کون ہاں، انی عبد اللہ، میں تے اللہ دا بندہ ہاں، آتانی الکتاب، اس اللہ نے مینوں کتاب عطا کی تھی، وجعلنی نبیا، اس اللہ نے مینوں نبی بنایا، وجعلنی مبارکن اینما کنت، میں جتھے بھی چلا جاواں اللہ نے مینوں برکت والا بنایا، واوصانی بالصلاة والزکاة ما دمت حیا، اس اللہ نے مینوں تاکید کی تھی جدوں تک میں زندہ رواں نماز پڑھدا رواں، جدوں تک زندہ رواں تے زکات ادا کردا رواں، وبرم بوالدتی، اور اس اللہ نے مینوں حکم دیتا اپنی ماں دی خدمت کرن دا۔ اے مریم، اللہ اکبر، اللہ نے خاندان نو باقی رکھیا، خاندان دا نام اللہ اکبر، اور عزت اور احترام نہ رکھیا تے کی دی وجہ نال؟ بیٹی دی وجہ نال۔ بیٹی نحوست نہیں ہے، بیٹی تے رب دی رحمت ہے۔ دیکھو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمان کیا ہے؟ آپ نے فرمایا من کان لہو ثلاث بنات فصبر علیہن واطعمہن وسقاہن وکساہن من جدتہ کن لہو حجابا یوم القیامہ۔ آپ نے فرمایا جس بندے نو اللہ نے 3 بیٹیاں عطا کیتیاں، کنیاں؟ 3 بیٹیاں عطا کیتیاں، 3 بیٹیاں دا باپ بنایا اللہ نے جس بندے نو، آپ نے فرمایا من کان لہو ثلاث بنات فصبر علیہن، انہاں 3 بیٹیاں تے انہیں صبر کیتا، پریشانیاں آئیاں، مصیبتاں آئیاں، بچیاں دی وجہ نال بڑا ستایا گیا، لیکن انہیں او دے تے صبر کیتا، اللہ دی رضا تے راضی ہو گیا، کوئی کفریہ کلمہ نہیں بولیا، بیٹی نو کوئی برا پلا نہیں کیا، بلکہ صبر کیتا، صبر۔ اور اے ماں باپ ہی جان دینے، اگر کوئی اللہ اکبر بیٹی دی وجہ نال پریشان ہوئے ہو، ماں باپ ہی جان دے کہ کس قدر پریشانی بندی ہے۔ آپ نے فرمایا من کان لہو ثلاث بنات، جنہوں اللہ نے 3 بیٹیاں عطا کیتیاں اور پھر انہاں بیٹیاں تے انہیں صبر کیتا، صبر، اطعمہن، انہاں نو کھلاندا رہیا، وسقاہن، انہاں نو پلاندا رہیا، وکساہن، انہاں نو پہناندا رہیا، من جدتہ، اپنی ہمت تے اپنی طاقت دے مطابق انہاں دی خوراک دا انتظام کردا رہیا، انہاں دے پہناوے دا انتظام کردا رہیا، اپنے آپ دی استطاعت اور ہمت دے مطابق۔ آپ نے فرمایا اے بچیاں اے دے واسطے اس قدر شرف والیاں بچیاں نے، اس قدر مقام مرتبے والیاں بچیاں نے، کن لہو حجابا یوم القیامہ، ایک بچیاں قیامت والے دن جہنم دی اگ تو اے دے واسطے رکاوٹ بن جان گیاں۔ اللہ اکبر، بیٹی نحوست نہیں ہے، بیٹی دی وجہ نال پریشان نہ ہو، تیرے واسطے تے اللہ نے اعزاز ہی بڑے رکھے۔ اللہ اکبر، اے بیٹیاں قیامت والے دن تیرے واسطے جہنم دی اگ تو رکاوٹ بن جان گیا۔ اور کسی نے بڑا ایک اچھا واقعہ نقل کیتا ہے، اللہ اکبر، خواب دا واقعہ ہے کہ کسی بندے نو اللہ نے 6 بیٹیاں عطا کیتیاں، 6 بیٹیاں،
پہلے تے وہ خاموش رہا، لیکن اس تو بعد 7ویں دفعہ جدو دی بیوی امید نال ہوئی تے وہ اپنی بیوی نو کہن لگا اس دفعہ اگر بیٹی ہوئی تے میں تینوں طلاق دے دیاں گا، اللہ اکبر، میرے نال تیرا رشتہ ختم ہو جائے گا۔ وہ خاتون بہت پریشان، اللہ اکبر، بہت پریشان کہ اگر بیٹی ہو گئی تے میرا خامد طلاق دے دے گا۔ اللہ کو دعا کر دیے اللہ میرا گھر برباد نہ ہو جائے، اپنی رحمت فرما دے تے مینوں بیٹا عطا کر دے۔ اللہ اکبر، ایک دن دا خامد آرام کر رہا ہے، سو رہا ہے، اور خواب دے اندر ستیاں پیا خواب آیا۔ خواب دے اندر کی دیکھدا ہے کہ قیامت برپا ہو گئی، قیامت۔ اللہ تعالیٰ نے فرما دیتا اس بندے دے بارے چ کہ انہوں پکڑو، اے دے گناہاں دے سبب انہوں جہنم دی آگ دی طرف لے جاؤ اور جہنم دے اندر سٹ دیو۔ ہن اے دے واسطے اعلان ہویا، فرشتیاں نے پکڑیا اور فرشتیاں نے پکڑ کے انہوں جہنم دی آگ دی طرف لے چلے۔ اللہ اکبر، دروازے تے پہنچے تے اگے دی بیٹی کھڑی ہے، رکاوٹ بن گئے، کہن دی ہے کہ میں اپنے ابا جان نو جہنم دی آگ دے اندر داخل نہیں ہون دواں گی، میں اپنے باپ نو جہنم دی آگ دے اندر نہیں جان دواں گی۔ فرشتے کہن لگے دوسرے دروازے تو لے چلو اور دوسرے دروازے تو انہوں جہنم دی آگ دے اندر سٹ دیو۔ دوسرے دروازے تے پہنچے تے دوسری بیٹی رکاوٹ بن کے کھڑی ہے، تیسرے دروازے تے پہنچے تے تیسری بیٹی رکاوٹ بن کے کھڑی ہے، چوتھے دروازے تے پہنچے تے چوتھی بیٹی رکاوٹ بن کے کھڑی ہے، پنجویں اور چھٹے دروازے تے پہنچے تے 6 بیٹیاں اللہ نے انہوں عطا فرمائیاں، 6 دیاں 6 رکاوٹ بن کے کھڑیاں نے دروازیاں دے اندر۔ اللہ اکبر، اور 7ویں دروازے تے جدو پہنچے تے اوتھے کوئی بیٹی نہیں، انہیں تے 7ویں بیٹی نو نہ پسند کیتا اور بیوی نو کہہ دیتا میں تینوں طلاق دے دیاں گا اگر تو اللہ اکبر 7ویں بیٹی ہو گئی تے 7ویں دروازے تو فرشتیاں نے کیا پکڑو اینو اور جہنم دی آگ دے اندر سٹ دیو۔ ادھرو اللہ اکبر فرشتیاں نے جہنم دی آگ دے اندر سٹیا تے ادھرو اللہ اکبر ایک گھبرایا ہویا اٹھیا، ایدی اکھ کھل گئی، اپنی بیوی نو کہن لگا میں تیرے کولوں معذرت کردا، میں تیرے کولوں ہاتھ جوڑ کے معافی منگدا کہ میں 7ویں بیٹی نو نا پسند کیتا۔ اللہ اکبر، میری ہن یہی خواہش ہے کہ اللہ مینوں 7ویں بیٹی عطا فرما دے، اگر 7ویں بیٹی نہیں ہوئے گی تے میں جہنم دی اگ دے اندر داخل ہو جاواں گا۔ یہ بیٹیاں رحمت نے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آپ نے فرمایا جنہوں اللہ نے 3 بیٹیاں عطا کیتیاں یہ بیٹیاں رکاوٹ بن جان گیاں جہنم دی آگ تو۔ اور ایک اور فرمان محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا آپ نے فرمایا من آل جاریتین حتی تبلغا جاء یوم القیامت انا وہو وزم اصابعہ۔ آپ نے فرمایا جس بندے نو اللہ نے 2 بیٹیاں عطا کیتیاں، 2 بیٹیاں، انہاں 2 بیٹیاں دی انہیں اچھی پرورش کیتی حتی تبلغا، جدو تک انہاں دا نکاح نہیں کیتا، نکاح ہون تک، شادی کرن تک انہاں دی اچھی پرورش کردہ رہا۔ آپ نے فرمایا جاء یوم القیامت انا وہوا، اللہ اکبر، جاء یوم القیامت انا وہوا وزم اصابعہ۔ آپ نے فرمایا قیامت والے دن اے بھی آئے گا، میں بھی آواں گا، قیامت والے دن اے بندہ بھی آئے گا، بیٹیاں دا باپ، 2 بیٹیاں دی اچھی پرورش کرنے والا، اللہ اکبر، اچھی تربیت کرنے والا۔ آپ نے فرمایا اے بھی آئے گا اور میں بھی آواں گا، قیامت والے دن اے بندہ میرے نال اس طرح ہوئے گا جس طرح اے دنیا 2 انگلیاں بالکل نال نال نے، 2 انگلیاں بالکل قریب قریب نے۔ قیامت والے دن اللہ اکبر محشر دے میدان دے اندر بھی آپ دے نال ہوئے گا، جنت دے داخلے دے وقت بھی آپ دے نال ہوئے گا، اور اللہ تعالیٰ انہوں اللہ اکبر بہت پہلے ہی جنت دے اندر داخل فرما دے گا، اور جنت دے اندر داخل ہون تو بعد بھی اللہ انہوں محمد مصطفیٰ دا ساتھ عطا فرما دے گا۔ کس قدر قسمتاں والیاں بیٹیاں،
اللہ اکبر، کس قدر شرف ہے ماں باپ واسطے جنہوں اللہ نے بیٹیاں عطا کیتیاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زوجہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا، ایک دفعہ حضرت عائشہ کہنی ہے ایک مسکین عورت میرے کو آ گئی اور انہیں آ کے میرے کو سوال کیتا، کچھ کھان پین واسطے منگیا۔ اما عائشہ نے گھر دے اندر دیکھیا تے ماں عائشہ نو 3 کھجوراں ملیاں، 3 کھجوراں۔ حضرت عائشہ نے وہ تینوں کھجوراں لیاں اور لے آ کے اس عورت نو دے دیتیاں۔ اس عورت دے اللہ اکبر جب دیتیاں حضرت عائشہ نے تے حضرت عائشہ ویکھ رہیاں نے اس عورت نے ایک کھجور اپنی ایک بیٹی نو دے دیتی اور دوسری کھجور دوسری بیٹی نو دے دیتی اور تیسری کھجور نو اپنے منہ دے قریب لے کے گئی تے جدوں منہ دے قریب لے کے گئی دونوں بیٹیاں نے او کھجور بھی مانگ لئی۔ ماں سی نا ماں نے تڑپ کے اپنی او کھجور اپنے منہ دے اندر داخل کرن دی بجائے اپنی بیٹیاں نو ادھی ادھی کر کے دے دیتی۔ حضرت عائشہ کہنیاں نے او دے اس عمل تو مینوں بڑا تعجب ہویا، آئے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے میں سارا واقعہ سنایا۔ اللہ دے نبی جی ایک عورت آئی مسکین قسم دی اور 2 بیٹیاں او دے نال انہیں اپنی گود اٹھائیاں ہوئیاں اور آ کے انہیں میرے کو سوال کیتا منگیا کوئی چیز کھان پین واسطے، میں 3 کھجوراں دیتیاں یا رسول اللہ۔ انہیں دونوں کھجوراں اپنیاں 2 بیٹیاں نو دیتیاں اور ایک کھجور اپنے منہ دے قریب لے کے گئی، لیکن بیٹیاں نے منگی تے فوراً انہیں اپنے منہ دے اندر داخل کرنے دی بجائے وہ 2 حصے کیتے کھجور دے اور اپنی بیٹیاں نو دے دیتی۔ آپ نے فرمایا عائشہ ان اللہ قد اوجب لها بها الجنہ او آتقها بها من النار۔ تو تعجب کر دیئے اللہ نے اس عورت دا اے عمل اس قدر پسند آیا کہ اللہ نے اس عمل دی وجہ نال اپنی اس بندی تے جنت واجب کر دیتی۔ اللہ اکبر، جہنم دی آگ تو اللہ نے انہوں محفوظ کر لیا، جہنم دی آگ تو محفوظ کر کے بیٹیاں نال شفقت کرو، بیٹیاں نال محبت کرو، بیٹیاں نال پیار کرو، اللہ تواڈے تے جنت واجب فرما دے گا۔ اللہ اکبر، جنت دا داخلہ اللہ عطا فرمائے گا۔ دیکھو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ اپنی بیٹیاں دے نال بڑا ہی پیار کرنے والے، بڑی محبت کرنے والے، نرینہ اولاد تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آپ دی اولاد ساری دی ساری بچپن دے اندر ہی اللہ نو پیاری ہو گئی۔ حضرت قاسم بھی، حضرت ابراہیم بھی، حضرت عبداللہ بھی، اور جس قدر بھی رسول اللہ نو اللہ نے نرینہ اولاد عطا فرمائی ساری بچپن دے اندر ہی چلی گئی۔ اور پھر نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے 4 بیٹیاں عطا کیتیاں، 4 بیٹیاں، اور انہاں بیٹیاں دا اللہ نے قرآن دے اندر تذکرہ کیتا، فرمایا یا ایہا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یوزین وکان اللہ غفور الرحیم۔ اللہ فرماندے نے اے نبی جی اپنی ازواج نو بھی کہہ دو، اپنی بنات نو کہہ دو، ونساء المؤمنین، اور ایمان والیاں عورتاں نو کہہ دو، یدنین علیہن من جلابیبہن، بار آنے تے پورے پردے دے نال آنے۔ جدو تسی پردے دے نال آؤ گیاں اللہ فرماندے نے سارے لوگ پہچان لین گے کہ اے غیرت والی عورتاں نے، اے شرم والی عورتاں نے، اے حیا رکھنے والیاں عورتاں نے۔ اللہ اکبر، تے رسول اللہ دی ازواج دا اللہ نے جتھے تذکرہ فرمایا اوتھے آپ دی بیٹیاں دا بھی تذکرہ کیتا۔ اور محمد مصطفیٰ کس قدر اپنی بیٹیاں دے نال پیار کرنے والے، سب تو بڑی بیٹی حضرت زینب رضی اللہ تعالی عنہا، انہاں دا خاوند قیدی بن گیا بدر دے موقع تے قیدی بن گیا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تواڈے قیدیاں نو چھڑ دتا جائے گا اگر تسی قیدیاں دا فدیہ ادا کر دو۔ تے لوگ اپنے اپنے رشتہ داراں دا فدیہ لے کے آئے۔ حضرت زینب نے اپنے خاوند نو چھڑوان واسطے فدیہ واسطے بھیجیا تے کچھ مال دیتا اور نال ایک ہار، قیمتی ہار حضرت زینب نے بھیجیا۔ رسول اللہ دی خدمت دے اندر جدو پیش کیتا گیا نا کہ اے ابو العاص دی اللہ اکبر رہائی واسطے ایک قیمتی ہار آیا ہے، تے رسول اللہ دیکھ کے آپ تے رکت تاری ہو گئی،
آپ دی اکھاں چ آنسو آ گئے اور آپ نو حضرت ختیجہ دی یاد آ گئی، حضرت زینب دی یاد آ گئی۔ آپ نے صحابہ نو فرمایا اگر تسی اجازت دو اے ہار بھی واپس کر دئیے اور اس قیدی نو بھی آزاد کر دئیے۔ آپ نے جدو صحابہ نو کیا، صحابہ نے کیا اللہ دے نبی جی تواڈی رضا چ ساڈی رضا ہے، تواڈی خوشی چ ساڈی خوشی ہے، اگر تسی بغیر فدیہ تو ابو العاص نو آزاد کرنا چاہندے ہو تے تواڈی مرضی۔ حضرت زینب، اللہ اکبر، نبی صلی اللہ علیہ وسلم بڑی محبت فرماندے حضرت زینب نال۔ جدو زینب اس دنیا تو چلے گئیاں اس تو بعد حضرت امامہ جو زینب دی بیٹی ہے، آپ صلی اللہ علیہ وسلم نماز پڑھن واسطے آندے، حضرت امامہ نو گود اٹھا کے آ جاندے اور آپ اپنی گوچ اٹھا کے نماز پڑھان دے۔ جدو آپ رکو سجدے واسطے نیچے جھک دے تے امامہ نو نیچے بیٹھا دیں دے، اس تو بعد دوسری رکعت واسطے اٹھ دے تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوبارہ اپنی اس نواسی نو اور زینب دی بیٹی نو دوبارہ اٹھا لیں دے۔ اے شفقت، اے پیار رسول اللہ دا بیٹیاں دے نال اور اپنی بیٹیاں دی اولاد دے نال۔ اس تو بعد حضرت ام کلثوم جدو وفات ہوئی انہاں دی، نبی صلی اللہ علیہ وسلم قبر تے آئے، زارو کتار روندے رہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم زارو کتار روندے رہے، اور سب تو چھوٹی بیٹی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا جنہ دے بارے چاپ نے فرمایا فاطمہ تے میرے دل دا ٹکڑا ہے، جنہیں میری فاطمہ دے نال بغض رکھیا انہیں میرے نال بغض رکھیا، جنہیں میری فاطمہ نو ستایا انہیں مینوں ستایا۔ اما عائشہ فرمانی ہے رضی اللہ تعالی عنہا، نبی صلی اللہ علیہ وسلم دے کول جدو بھی اما فاطمہ تشریف لے آندیاں نا، قام الیہا تے پیارے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کھڑے ہو کے اگے ود کے استقبال کر دے، قبلہا اپنی بیٹی نال اللہ اکبر نو پیار کر دے اور او دا استقبال کر دے، ہاتھ تو پکڑ دے اور اوتھے لیا کے بٹھان دے جتھے محمد مصطفیٰ خود بیٹھے ہوندے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم خود تشریف رکھ دے جتھے، اوتھے لیا کے حضرت فاطمہ نو بٹھان دے۔ حضرت فاطمہ بھی اسی طرح فرماندیاں، ایک دفعہ نبی صلی اللہ علیہ وسلم دے کول حضرت فاطمہ آئیاں، کہنے لگیاں یا رسول اللہ، حضرت عائشہ کر دے اندر سی، پیارے نبی محمد مصطفیٰ نہیں سن، حضرت عائشہ دے کول آ کے دسیا کہ میں ابا جان کو لائی ساں کہ تاکہ مینوں بھی کوئی غلام دے دین، کوئی لونڈی دے دین کم کاج کرن واسطے۔ حضرت عائشہ نے فرمایا رسول اللہ تے تشریف فرما نہیں، تسی بیان کرو، کچھ بیان کرنا چاہندے ہو، میں تواڈے ابا جان نو دساں گی کہ آج فاطمہ آئی سی۔ حضرت فاطمہ نے بیان کیتا اور چلے گئیاں، نبی صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے، آپ نو حضرت عائشہ نے دسیا یا رسول اللہ آج فاطمہ آئی سی اور اس طرح انہیں آ کے کیا کہ کم کاج کرن دی وجہ نال وہ پریشان ہے، انہوں کسے غلام اور لونڈی دی ضرورت ہے۔ رسول اللہ حضرت فاطمہ دے کر گئے، آپ نے دیکھیا فاطمہ لیٹیاں ہوئیاں، رسول اللہ بستر دے اوپر ہی تشریف لے گئے، آپ نے فرمایا فاطمہ بیٹی تو اس طرح میرے گھر آئی؟ ہاں ابا جان آج آئی سی اس وجہ نال اور اس پریشانی دے سبب۔ آپ نے فرمایا بیٹا کیا میں تینوں غلام اور لونڈی تو بہتر نہ دساں؟ یا رسول اللہ ضرور دسو۔ آپ نے فرمایا جدو کم کاج کر کے تھک جائے نا، بستر تے آ کے 33 دفعہ سبحان اللہ کہہ لیا کر، 33 دفعہ الحمدللہ پڑھ لیا کر، 34 دفعہ اللہ اکبر کہہ لیا کر۔ جدو ایک تو کم کریں گی اللہ سارے دن دی تھکاوٹ تیری ختم فرما دے گا اور اللہ تینوں غلام اور لونڈی تو بھی بہتر اجر عطا فرمائے گا۔ بیٹیاں اے رحمت نے، بیٹیاں جہنم دی اگ تو آزادی نے، اللہ اکبر نجات دا ذریعہ ہے، اور بیٹیاں کل قیامت والے دن محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا ساتھ ملے گا بیٹیاں والیاں نو اگر انہیں اچھی تربیت کی تھی۔ اللہ تعالیٰ سانوں بھی اپنی بیٹیاں دی اچھی تربیت کرنے والا بنا دے، بیٹیاں دے نال محبت کرنے والا بنا دے، بیٹیاں دے نال شفقت کرنے والا بنا دے، آمین ثم آمین وما علیہ الا البلاغ۔